نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة كل بدعة ضلالة وكل ضلالة في النار. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم انفعني بما علمتني وعلمني ما ينفعني وزدني علما. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. اللهم رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. رب أعوذ بك من همزات الشياطين وأعوذ بك رب أن يحضرون من همزه ونفخه ونفثه. أعوذ بالله السميع العليم وبوجهه الكريم وسلطانه الكريم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا استعينوا بالصبر والصلاة إن الله مع الصابرين. ولا تقولوا لمن يقتل في سبيل الله أموات بل أحياء ولكن لا تشعرون.
و تعالی دی ذات پاک واسطے بے شمار انگنت لا تعداد بے حد و حساب ریت دے ذرات نالوں زیادہ پانی شبنم دے قطرات نالوں زیادہ درود و سلام سید الکونین رسول الثقلین امام الحرمین جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس اطہر اعلیٰ اور بالا ذات واسطے درود و سلام کے بعد لکھاں کروڑا رحمتہ نازل ہون صحابہ کرام رضوان اللہ علیہ مجمعین ان پاک بعد ہستیاں تے جنہاں دے خون پسینے دی آبیاری کیتی ہوئی دین اسلام دی ساڑھے تک دین اسلام پہنچے رحمتہ اور بخشش کی دعا تابعین تبع تابعین صالحین اللہ دے نیک بندیاں واسطے سامعین و حضرات 7 اگست 2020 کا خطبہ جمعہ المبارک جو کہ 16 ذوالحجہ 1445 کا جمعہ المبارک اسی ادا کرنے واسطے آئے ہیں۔ اللہ کے حضور دعا ہے کہ اللہ پاک ساڑی اج دی حاضری فریضہ جمعہ ادا کرنا اپنی بارگاہ کے اندر قبول و منظور فرما کے تمام نماز جمعہ ادا کرنے والے دے اللہ پاک بخشش کا سبب بنائے۔ آج دے اس عظیم الشان خطبہ جمعہ کے اندر جن پاک بات شخصیت کا میں تذکرہ کرنا چاہنا انہوں کا نامی اس میں گرامی ہے سیدنا عثمان بن عفان رضی اللہ تعالی عنہ خلیفہ سادس دماد رسول سفیر رسول جناب عثمان غنی رضی اللہ تعالی عنہ کی ذات شخصیت جنہ دا اسلام کے اندر تیسرا نام ہے۔ اسلام کی تاریخ نو پڑھیا جائے دہرایا جائے پیغمبر علیہ الصلوۃ والسلام کو بعد تیسرا نام آئے گا تے سیدنا عثمان ابن عفان دا آئے گا۔ پیغمبر علیہ الصلوۃ والسلام کے تمام صحابہ عظمت والے نے شان والے نے مقام والے نے انہوں دے اندروں 1400 حدیبیہ والیاں کا مقام عظمت بہت زیادہ ہے اور حدیبیہ والیاں تو بعد جیڑے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام کے صحابہ احد والے انہوں دا مقام احد والیاں دے وچوں 313 بدر والے انہوں دا مقام زیادہ ہے۔ بدر والیاں دے اندروں عشرہ مبشرہ پیغمبر علیہ الصلوۃ والسلام کے صحابہ انہوں دا مقام زیادہ ہے۔ عشرہ مبشرہ دے اندروں
چار خلفائے راشدین میرے پیغمبر دے خلیفے ابو بکر عمر عثمان و علی کا مقام ہے، اور اینا چارہ دے اندروں صدیق اکبر کا نام سر فہرست اول نام ہے۔ سارے ہی اپنے اپنی جگہ پہ مقام والے، عزت والے، احترام والے نے۔ پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال سیدنا عثمان ابن عفان کا دانگیاں دی طرفوں بھی رشتہ ملتا ہے اور نانگیاں دی طرفوں بھی ملتا ہے۔ برکیف آج دے مختصر خطبہ جمعہ دی اندر سیدنا عثمان ابن عفان دی شہادت کے حوالے نال چند گزارشات کرنا چاہتا ہوں، چونکہ ذوالحجہ کا مہینہ اسلامی مہینہ اور اسلامی مہینہ کے اندروں اسلام کا آخری مہینہ یہ 18 تاریخ نو سیدنا عثمان رضی اللہ تعالی عنہ کو بڑی ہی بے دردی دے نال شہید کیتا گیا، اور کائنات کے اندر عثمان غنی جیسا مظلوم بھی کوئی نہیں، بے دردی دے نال جنہ ظلم کیتا گیا اور شہید کیتا گیا، ایسا بے دردانہ شہادت کے مرتبے تے پہنچن والا کوئی شخص نہیں، کوئی انسان نہیں، کوئی فرد و بشر نہیں۔ جناب عثمان رضی اللہ تعالی عنہ کی ذات ایسی ذات ہے با حیا اور پیغمبر علیہ السلام دے نال اسلام دے نال با وفا، جنہ کی مثال کائنات اندر کوئی نہیں ملتی۔ سیدنا عثمان غنی رضی اللہ تعالی عنہ دے حیات اگر تذکرہ کیا جائے، پاک پیغمبر علیہ السلام عثمان کا اتنا زیادہ حیا کرتے کہ ماں جی سیدہ عائشہ صدیقہ طاہرہ مطہرہ رضی اللہ تعالی عنہا فرماندیاں نے ایک دن پاک پیغمبر علیہ السلام اپنے گھر دے اندر تشریف فرما نے، آپ نے دیوار دے نال ٹیک لگائی ہے یا تکیے دے نال ٹیک لگا کے آپ علیہ السلام آرام فرما رہے نے، بیٹھے ہوئے نے۔ آپ علیہ السلام کا دروازہ کھڑکایا گیا، دروازہ کھولیا گیا تے پتہ چل رہا ہے دروازے تے آنے والا ابو بکر ہے۔ میرے آقا نے اجازت فرما دی، ابو بکر آئے تھے میرے پیغمبر کی صحبت اندر بیٹھ گئے۔ دوسری بار دروازہ کھڑکایا گیا، عثمان کا نام حضرت عمر کا نام آیا ہے، آپ نے اجازت دے دی ہے، دروازہ کھل گیا ہے، عمر بھی آ کے بیٹھ گئے نے۔ تیسری بار دروازہ کھڑکایا گیا، دروازے پہ جا کے پتہ کیتا گیا کون ہے، آواز آئی میں عثمان ابن عفان رضی اللہ تعالی عنہ۔ آپ نے دسیا گیا محبوب جی عثمان آئے نے، آپ نے اپنے تکیے دی ٹیک نو چھڑیا ہے، دیوار دی ٹیک نو چھڑیا ہے، آپ دی پنڈلی مبارک دے اوپر ٹے بند نہیں، پنڈلی ننگی ہے، آپ نے اپنا کپڑا سنبھالیا، ٹیک نو چھڑ دیتا۔ ادب احترام دے نال سیریس ہو کے آقا بیٹھ جاندے نے، اپنی پنڈلی نو اپنے ٹے بند دے نال کج لے آئے۔ اے حضرت عثمان کو اجازت مل گئی، عثمان آگے پیغمبر کی صحبت اختیار کر کے بیٹھ گئے۔ کچھ دیر تو بعد اس مجلس میں برخاست کر دیتا گیا، ختم کر دیتا گیا۔ مجلس ختم ہوئی، ماں جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا
آندیاں نے محبوب سونے آج عجیب ہی تسی عثمان نو عزتاں دتیاں نے میرے باپ ابو بکر آئے نے تسی اپنی جگہ تے بیٹھے رہ ٹیک لگائی اپنی پگڑی تے کپڑا نہیں کیتا عمر آئے تسی اپنی اسے حالت اندر ہی بیٹھے رہے آقا جی میرے سرتاج جی عثمان آئے نے اتنا عثمان دا احترام کیوں کیتا ہے عثمان دا اتنا حیا کیوں کیتا ہے کیوں اپنی ٹیک نو چھڈیا ہے آقا فرماندے نے پیاری عائشہ میں تینوں کی دسا عثمان تے او حیا والا بندہ ہے عثمان تے او شان تے عظمت والا بندہ ہے میں او دا حیا کیوں نہ کراں آسمان تے رب بھی عثمان دا حیا کردا ہے تے آسمان تے نوری فرشتے بھی عثمان دا حیا کردے نے حیاتار عثمان رضی اللہ تعالی عنہ حضرت ابو بکر کی خلافت 2 سال میرے پیغمبر کی رحلت وفات تو بعد امیر المومنین عمر بن خطاب رضی اللہ تعالی عنہ خلیفہ المسلمین بن گئے 10 سال خلافت کی تھی حضرت عمر رضی اللہ تعالی عنہ نے 23 ہجری حضرت عمر بن خطاب رضی اللہ تعالی عنہ جان شہادت نوش کر گئے اور حضرت عمر رضی اللہ تعالی عنہ نے اپنی کبینہ دے بڑے اہم ترین افراد کا چناؤ کیتا جنہ دے اندر حضرت عثمان علی مرتضی طلحہ زبیر عبد الرحمن ابن عوف اور جناب حضرت امیر معاویہ رضی اللہ تعالی عنہ کمو پیش 6 بندے نے جنہ کا نام حضرت عمر ابن خطاب نے انہاں دے نام سر فرشت شمار کر کے آگے کہ 3 دن دے اندر انہاں دے وچوں کسے ایک بندے کو مسلمان اپنا امیر تسلیم کر لین خلیفہ المسلمین بنا لین پر کیف بات مختصر کرا حضرت عثمان رضی اللہ تعالی عنہ کو یہ خلافت عطا کر دی گئی ہے حضرت عثمان رضی اللہ تعالی عنہ انہاں نے اتنی غیر دلی دے نال اتنے محبت اور پیار دے نال اسلام دی کمان کی دیے اسلام دی کمان سنبھالیے خلافت نو چلائے صحابہ نو نال ملائے مدینے تو باہر گرد و نواح دے لوگاں نو بھی نال اپنی کبینہ دے اندر شامل کیتا ہے حتیٰ کہ چلدیاں 6 سال گزر جاندے نے 6 سالاں دے اندر اسلام نے اتنی زیادہ ترقی کی ہے اتنی زیادہ ترقی ابو بکر عمر دے دور دی ترقی نو اگر جمع کیتا جائے اس تو ڈبل اسلام نے ترقی کی تھی عمر ابن خطاب رضی اللہ تعالی عنہ جنہوں اس دار فانی تو گئے 22.5 لاکھ مربع میل تے حکمرانیاں کرتے گئے حضرت عمر تو بعد 6 سال کے عرصے دے اندر عمر ابن خطاب دی اس کمان نو اگے چلایا ہے حضرت عثمان نے 44 لاکھ مربع میل تک حکومت پہنچ چکی ہے اللہ اکبر امن دے نال 6 سال گزرے 6 سال تو بعد اینا بلویاں باغیاں عبداللہ ابن سبال یہودی نے ایک بڑا پراپوگنڈا کیتا اے شروع دن تو ہی نا اسلام دے خلاف سازشاں کرتا رہے اے آدھا سی کہ خلافت دے حقدار علی مرتضی رضی اللہ تعالی عنہ نے ابو بکر نے بھی ایویں خلافت سنبھالی ہے عمر نے بھی علی کے حق دے ڈاکہ مارے نعوذ باللہ من ذالک اور عثمان نے بھی اسی طرح نہ حق ہی قبضہ کیتا ہے پر میرے باپ پیغمبر دے صحابہ آپ علیہ السلام دے جانشین آپ علیہ السلام دے
احکامات دے مطابق اینا ابو بکر نے خلافت کی دیئے، 2 سال خلافت ہوئی ہے۔ اس تو بعد عمر ابن خطاب دا انتخاب کیتا گیا ہے۔ اس ظالم یہودی بے ایمان جیڑا ہے یہ سازشاں دن رات سازشاں کی دیا۔ حضرت عثمان رضی اللہ تعالی عنہ نے اس ظالم نو مدینے شہر تو کٹ دیتا ہے دیا چال بازیاں اور ایدہ منافقانہ انداز اسلام دے خلاف سازشاں چلتا پہ ہے۔ اللہ اکبر اللہ، میرے عثمان نے مدینے تو بدل کر دیتا ہے، مدینے تو کٹ دیتا ہے۔ اس ظالم نے جا کے حجاز دے اندر لوگاں نو گلانا شروع کر دیتا، کیونکہ حجاز عرب دے لوگ جڑے نے گرد و نواح تک پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دی تربیت دا اثر وقفاً ایک جگہ پر جگہ تے صحابہ کرام موجود سن، اے دی سازش کوئی اتنی زیادہ کامیاب نہ ہوئی، اور ویسے بھی نہ ہر جگہ تے کتے نہ کتے کوئی نہ کوئی منافق بندہ ضرور ہی ہوتا ہے۔ ہر مسجد اندر کوئی نہ کوئی منافق ہوتا ہے جیڑا امام دے پیچھے بھی کھڑوتا ہے، نمازاں بھی پڑھتا ہے، خطیب دے پیچھے جمعے بھی پڑھتا ہے، لیکن منافقت کرنوں باز نہیں آنا۔ اسی طرح علاقے اندر گلی محلے اندر بھی ایک بندہ ایسا ہوتا ہی ہے جیڑا سارے محلے کو بے چین کرن اندر اپنی پوری ساتھ دی کوشش کرتا ہے۔ اسی طرح جگہ تے جگہ وقفاً علاقہ وائز کوئی نہ کوئی اے دے نال ملتا ہی گیا، کوئی زیادہ حجاز اندر عرب اندر اے دا زور نہ چلیا۔ اے مصر اندر جا کے ڈیرا لگایا، مصر دے اندر نے جا کے اپنی ایک بڑی جماعت تیار کر رہی، ایک ورگلایا حضرت عثمان دے خلاف۔ ایک انہوں نے سازش بنائی، چال چلی کہ حضرت عثمان یہ تو خلافت کھو رہی ہے، ایک اپنے کافی رشتہ دار اپنے نال حکومتی عہدیدار بنائے نے، بیت المال کے اندر اپنے قریبیاں نو نواز دے۔ عثمان رضی اللہ تعالی عنہ، کس عثمان دے بارے سازشاں کیتیاں جا رہی نے، جس عثمان میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام نے اپنی ایک بیٹی دی وفات دے کندھے تے ہاتھ رکھ کے فرمایا سی، اے عثمان تیریاں وفاواں اتنی زیادہ نے، تو اینا مینوں سکھ پہنچایا ہے، تو اینی میری بیٹی نو عزت احترام دیتا ہے، اج میری بیٹی فوت ہوئی ہے، اے عثمان میں تینوں اپنا بیٹا بنایا ہے، اوے عثمان اج تو بعد میں تینوں دوسری بیٹی دا نکاح دے دیتا ہے۔ دوسری بیٹی رقیہ ام کلثوم دونوں اللہ دے حضور جا چکیاں نے۔ عثمان ہچکیاں بن کے روندے نے، میرے آقا پوچھتے نے عثمان یار معاملے اللہ دے سپرد کرنے چاہیے نے، زندگی موت دا مالک، موت و حیات دا مالک تے اللہ ہے نا، اللہ دیاں مرضیاں میں اے جنوں چاہے زندگی عطا کرے، اللہ دیاں مرضیاں موت دے منہ چوں بچا لوے۔ عثمان یار نہ رون دی وجہ کی ہے؟ حضرت عثمان فرماندے نے سونیا اج تو پہلے جیڑا اعزاز عثمان نو ملیا کردا سی، جنہاں زباناں دے اندروں عثمان دا نام لیا جاندا سی، لوگ آندے سی عثمان دماد رسول آ گیا ہے، پیغمبر دا دماد آ گیا ہے، محمد دا جوائی آ گیا ہے، لوگ حیا کردے احترام کردے، سونیا اج اے میرا منصب میرے کولوں جا چکے ہے، اج اے تہاڈا رشتہ میرے تو ٹوٹ چکے ہے۔ آقا فرماندے اے عثمان
میرے پیغمبر نے نبوت والا ہاتھ انج کر کے عثمان دے کندھیاں تے رکھیا تھپکیاں لگائیاں عثمان نوں حوصلہ دیتا عثمان نوں آقا فرماندے نے عثمان اے تے اللہ دے معاملے انج دے نے اوے عثمان میں محمد تیرے تے اتنا راضی ہاں تے اگر میریاں بیٹیاں 40 بیٹیاں محمد دیاں ہوندیاں یکے بعد دیگرے میں ساریاں تیرے نکاح دے اندر دے دیندا عثمان آج محمد بیٹیاں 2 بیٹیاں تینوں دین تو بعد ایک بیٹی علی دے گھر دے اندر اوے عثمان اور محمد دی بیٹی ہی کوئی نہیں ہے او عثمان جی دے خلاف سازشاں کیتیاں جا رہیاں نے حضرت عثمان رضی اللہ تعالی عنہ اللہ دا قرآن جنہ دے اوصاف تے پورا آ رہے ہیں السابقون الاولون من المہاجرین والانصار والذین اتبعوهم بإحسان رضی اللہ عنہم ورضوا عنہ وعد لهم جنات تجری تحتها الانہار پہلے پہل اسلام قبول کرنے والے مہاجرین ساریاں صفت عثمان دے اندر نے 2 حضرت عثمان دیا ہجرت اسلام دے واسطے اور پیغمبر علیہ الصلوۃ والسلام دے وفا اتنی زیادہ وفا ہے میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام نے اپنی بیٹیاں دا رشتہ دیتا ہے تے عثمان تو ذوالنورین بن گئے ذوالنورین لقب ملے ہے اور یہ بھی بات یاد رکھو روئے زمین کے طریقے اسلام تو ہٹ کے پوری دنیا کی ہسٹری اور پوری دنیا جب تو بنی ہے آدم علیہ السلام تو لے کے پیغمبر علیہ السلام تک 2 بیٹیاں کسے نبی نے بھی اپنے کسے دماد کو نہیں دیتیاں ایک اعزاز ملے تے حضرت عثمان کو ملے سب کہہ رہے ہو رضی اللہ تعالی عنہ انہاں دے خلاف سازشاں عبداللہ بن سبا یہودی نے اس ظالم نے منافق بے ایمان نے یہ سازشاں کی دیا اور مصر دے اندر جماعت بنائی تیار کی تھی دیگر علاقیاں دے چند افراد کو بھی نال ملایا تے انہاں نے سازشاں کی دیا لوگ حج دے چلے جان گے حج تے ذوالحجہ دا مہینہ اور لوگ ویسے بھی ذوالحجہ ذوالقعدہ دے مہینے دے اندر ہی حج دا سفر شروع کر دیندے سن 8 ذوالقعدہ انہاں لوگاں نے مدینہ منورہ دے اندر آ کے حضرت عثمان رضی اللہ تعالی عنہ دے سامنے اپنے مطالبے رکھے آدھے نے عثمان ایسا کہ مطالبے نے انہاں نوں پورا کیتا جائے اے اپنے مفادات لے کے آئے تے حضرت عثمان رضی اللہ تعالی عنہ بڑے علم والے بڑے پرتبار نرم مزاج والے عثمان رضی اللہ تعالی عنہ انہاں نے اپنی دور خلافت دے اندر کوئی معاملہ الجھن نہیں دیتا جیڑا بھی کوئی کسی معاملے دے اندر آیا ہے بڑے اچھے احسن طریقے دے نال اینوں نپٹا دیتا گیا ہے یہ ظالم عبداللہ بن سبا دی جماعت پارٹی آئی انہاں آگے نا تے حضرت عثمان دے سامنے مطالبہ رکھیا انہاں دی کوشش یہ سی کہ اسی حضرت عثمان نے ساڈی گل مننی نہیں تے اسی جناب شور کران گے لڑا کر دیاں گے اسی حکومت کے اندر خلل پاواں گے رکھنے پہ جان گے دلاڑاں پہ جان گیاں تے پھر ساڈا یہ جڑا منصوب ہے یہ پایا تکمیل تک پہنچے گا اور یہ دے اندر آسانیاں ہونگیاں حضرت عثمان کو آدھے کہ ساڈا سب تو اہم ترین جڑا معاملہ ہے نا مصر دا جڑا گورنر ہے وہ ختم کیتا جائے وہ دے الزام لگائے یہ ہے وہ ہے فلاں تمنا برق ہے امیر المومنین عثمان ابن عفان رضی اللہ تعالیٰ عنہ نے انہاں دی گل نوں فالو کیتا جدوں معاملہ نپٹانا ہوئے نا تے بندہ آندا چل یار اے دے وچ حرج کی ہے کوئی گل نہیں
اگر یہ جھوٹے بھی نے تو یہاں کی گل تسلیم کر لی جائے. امن برقرار رہے گا. امن نو برقرار رکھنے کی خاطر سیدنا عثمان نے پہلے جڑا خلیفہ پہلا جڑا گورنر مصر دا معزول کر دیتا. انہاں دی مرضی دا خلیفہ جڑا ہے او دے نام آرڈر جاری کر دیتا ہے, او دے نام تے چٹھی لکھ دیتی ہے. انہاں نے اپنا سفر شروع کر دیتا. راستے اندر ایک جگہ تے پڑاؤ کیتا. ایک گھوڑ سوار بندہ گزریا, انہاں دے کولوں تیزی دے نال گزر گیا, پھر واپس آیا, انہاں دے کول آ کے برا بھلا گیا, انہاں نوں چنگا مندا بولیا, پھر واپس چلا گیا. انہاں نے اٹھ کے ایدا تعاقب کیتا. اے عبداللہ بن سبا دے اس جڑے ایدے نال کرندے خاص ایدے آئے سن, حضرت عثمان دے سامنے مطالبہ لے کے آن والے. انہاں ظالماں نے یہ سوچیا کہ ساڈی گل مینوں ان پوری ہو گئی ہے, ساڈی چال منافقت ایدے اندر اسی کامیاب نہیں ہوئے, ناکام ہو گیا. امن تے برقرار دے آئے گا. انہاں اس نمائندے نو بھی پھڑیا, گرفتار کر لیا. ایدی تلاشی نہیں, ایک منصوبے دے تحت سارا کام چلتا پیا ہے. ایدی تلاشی نہیں, ایدے کولوں رکا برآمد ہویا. اے وادی مصر دے نام سے رکا لکھیا ہے. ایدے تے لکھیا ہے میرے کول چند بندے آئے نے, انہاں نے مطالبہ کیتا ہے اے جدوں تیرے کول آن گے انہاں نوں پھڑ کے قتل کر دینا ہے اور اپنی حکومت کو صحیح طریقے دے نال چلانا ہے. اللہ اکبر اللہ. انہاں نے رکا ویکھیا تھا یہ آگ بگولا ہو گیا. اپنے ساتھی مصر دے وچ آ کے سب مصر جو مدینے اندر آ کے سازشاں کر رہے ہیں. ادیاں نے دوسری گیم پا کے گیم چلا کے انہاں آن والے اپنے منافق سفیراں دے نال دوگلا پن اختیار کیتا. انہاں ظالماں دے اندروں ایک بندے نے سرکاری مور چرائی, سرکاری پیڑ, سرکاری کاغذ لے لیا اور اونٹنی بھی چھوکے دے نال حضرت عثمان دی لے گئی ہے. او دے تے سوار کیتا ہویا. ایک بندہ انہاں دے کول آیا, انہاں پکڑیا تے آگ بگولا ہو گئے. آگے انہاں مدینے اندر سیدنا حضرت علی المرتضی رضی اللہ تعالی عنہ اپنا حریف بنایا. حریف بنا کے آدھے علی آپ دیکھو تے صحیح نا عثمان نے سانو ایک ہور رکا لکھ دیتا, اے ہور پروانہ جاری کیتا. ساڈے نال عثمان نے چنگا نہیں کیتا, لہذا ساڈے نال آؤ, اسی عثمان دی خلافت نو نہیں مان دے, اسی عثمان نو اس خلافت تو نیچے اتاری دے گئے. حضرت علی فرماندے نے اوے آن والے ہو, اس تواڈے معاملے دے اندر میں تے تواڈا حلیف نہیں, میں تواڈے نال شریک نہیں ہونا چاہتا. اتنا زور شور پایا آندے نے کہ اے علی تینوں ساڈے نال جانا ہی پے گا. حضرت علی فرماندے نے نہ میں تواڈے نال سازشی, نہ میں تواڈے نال پہلے ٹریا, نہ میں تواڈے نال بعد اندر ٹرنا. اینا ظالمہ چتر زبانی کی تھی. آندے اے علی پہلے ساڈے نال تو میجنا کرتا رہے ہیں. توبہ نعوذ باللہ. عثمان حضرت علی نے بھی الزام لگا دیتا کہ پہلے ساڈے نال میجنا کیتیاں, سانو بلایا, سانو اس پاسے تیار کیتا, قدم دے نال قدم ملایا تے ہن تسی ساڈے نال نہیں چلو گے. حضرت علی رضی اللہ تعالی عنہ اگے پکے رہ گئے کہ انہاں ظالماں نے یہ فیصلہ کیویں بدلنے ہے. بلکہ حضرت علی رضی اللہ تعالی عنہ بخایا نا جدو اے شاہی لیٹر پیڈ, سرکاری مور, سرکاری لیٹر پیڈ اور اونٹنی حضرت عثمان دی, تے حضرت علی رضی اللہ تعالی عنہ تیرے اندر خیال آیا کہ یار پتہ نہیں کی معاملہ ہے, نال ٹرے تے حضرت عثمان دے کول چلے گئے. جا کے پوچھتے نے اے عثمان اے لیٹر تسی لکھیا ہے. فرمایا علی اس لیٹر دا مینوں نہیں پتا, میں نہیں لکھیا. آندے نے عثمان لیٹر پیڈ تے سرکاری ہے. ہاں لیٹر پیڈ سرکاری ہے, سٹیمپ تے عثمان تیری لگی ہے.
حضرت عثمان آندے نے یہ اسٹیمپ بھی میری لگی ہے تے سواری اے بھی تہاڈی ہے. فرمایا ہاں ہاں یہ سارا کچھ میرا ضرور ہے. علی میں منافق نہیں, میں جڑی انہاں دے نال گل کیتی ہے میں او دے تے ہی پکا واں, انہاں چیزاں دا مینوں تے کوئی پتہ نہیں. آخرکار اس چیز نوں نشانہ بنا کے انہاں ظالم اس ذوالقعدہ دے مہینے دے اندر جدوں لوگ حج نوں جا چکے نے, لوگ مدینے دے اندر کام نے, انہاں دا ایک بہت بڑا جتھا بڑی جماعت آ گئی. آگے حضرت عثمان رضی اللہ تعالی عنہ دا انتظار کیتا مسجد نبوی دے اندر خطبہ جمعہ اے جمعے والا دن. اللہ اکبر اللہ. حضرت عثمان خطبہ جمعہ ارشاد فرمان واسطے مسجد نبوی دے اندر آ چکے نے. یہ لوگ وقفے وقفے نال پوری مسجد دے اندر بیٹھے ہوئے نے. اللہ اکبر اللہ. خطبہ آن ٹائم وچ کار دوران خطبہ جدوں کافی لوگ مدینہ منورہ دے لوگ جمعہ پڑھن واسطے آ گئے, حضرت عثمان خطبہ ارشاد فرما رہے ہیں اللہ اکبر اللہ. واہ عثمان تیری عظمت تو قربان جاواں. اور اسلام دی تاریخ یہ ہوئی ہے کہ حاکم وقت بھی نے عثمان تے مسجد نبوی دے خطیب بھی عثمان نے, اور حاکم وقت بھی عثمان, اور مصلی رسول دے وارث بھی عثمان. تاریخ اسلام دی ایک ہوئی ہے کہ جدوں بھی کوئی اسلام دے اندر قاضی بنے ہے وہ وقت دا جج بنے ہے, وقت دا امام بھی ہوئے تے قاضی بھی ہوئے, وقت دا اے بندہ جج بھی ہے تے مسجد دا خطیب بھی اے ہوئی ہے. جدوں تک مسجداں دے اندر نظام عدالت رہے ہے ادوں تک عدل و انصاف رہے ہے. جدوں مسجداں دے وچوں اس نظام نو الگ کر دتا گیا ادوں تو لے کے فتنیاں نے جنم لیا, بے انصافیاں, ظلم زیادتیاں, جھوٹ طوفان انہاں عدالتاں دے اندر. اللہ اکبر اللہ. یہ جھوٹ نے جنم لیا عدالتاں دے اندروں, ظلم نے جنم لیا عدالتاں دے اندروں, اور بددیانتی نے یہ جنم لیا عدالتاں دے اندروں. جدوں مسجد تو عدالتاں نو الگ کیتا گیا ہے, قاضی الگ کیتا گیا, مصلی دا امام الگ کیتا گیا, قاضی جج نو الگ کیتا گیا, ممبر رسول تے کھڑے ہون والے خطیب نو الگ کیتا گیا. مسجد تو باہر ہر کوئی اپنی مرضی دے فیصلے کردا ہے, کسی نو ڈر خوف ہی نہیں. اللہ معافی دے ہون تے مسجداں دے وچ بھی لوگ قسماں چک جاندے نے جھوٹیاں, مسجد کا احترام بھی نہیں رہا کیونکہ منافقت, جھوٹ, بددیانتی, ظلم زیادتی سارے انگ انگ دے وچ رچ چکے ہیں. پہلے اسلام ترقی کر رہا سی, انصاف ہو رہا سی, جدوں امام مسجد نماز بھی پڑھائے اور عدالت لگا کے مسجد کے اندر فیصلے بھی کرتا سی, خطیب خطبہ بھی دیتا سی, اور مسجد کے اندر عدالت لگا کے لوگوں نے فیصلے بھی عدل و انصاف پہ کرتا سی. وہ تو اسلام نے ترقی کی ہے, وہ تو اسلام نے اپنی قلعہ دور دور تک پھیلائیاں نے. جدوں ظلم زیادتی, جدوں عدل و انصاف تو الگ کر کے مسجد نو الگ کر دیتا گیا, لو جی مسجد دے وچ نمازاں ہی ہونیاں چاہیے نے, اور کوئی کام نہیں ہے. اوے اللہ دے بندیو, پیغمبر علیہ الصلوۃ والسلام دی سیرت طیبہ تے نظر دوڑاؤ. مسجد نبوی مجاہدین دی ٹریننگ گاہ سی, مسجد نبوی عدالت عالیہ سپریم کورٹ تے ہائی کورٹ سی, اور مسجد نبوی یہ قیدیاں دا جیل خانہ بھی سی, یہ کوئی مسجد نبوی مہمان خانہ بھی سی. اللہ اکبر اللہ. ہوتے دی مسجد وچ مہمان نہیں ٹھہر سکتا, پر ساڈی مسجد الحمدللہ ٹھہر سکتا ہے. کیڑیاں مسجداں دے وچ بورڈ, نوٹس بورڈ لگے نے جی مسجد مہمان نہیں ٹھہر سکتا, یہ نہیں ہو سکتا. اور یار مسجد ہے کہ تہاڈے باپ دا ڈیرا ہے. اللہ میری توبہ, مسجد نو مسجد سمجھو یار, یہ مقام اور یہ سارے حق حقوق یہ فراخ دلیاں دیکھو. حضرت عثمان رضی اللہ تعالی عنہ خطبہ ارشاد فرما رہے ہیں,
یہ ظالم ایک کھڑا ہویا آدھے عثمان خطبہ بند کر دے، اسی تیرا خطبہ نہیں سننا چاہتے۔ پیارے عثمان فرماتے ہیں یا بھائی بیٹھ جا، آرام نال بیٹھ جا، بعد اندر بات کر لیں گے۔ دوسرا ظالم اٹھیا منافق تے یہودی عبداللہ ابن سبا دا سپاہی کرندہ اٹھیا، آدھے عثمان تینوں پتہ نہیں لگیا، اسی تیرا خطبہ سنن واسطے نہیں آئے، اسی تیرے کو خلافت لین واسطے آئے ہیں، خلافت تو تینوں اتارن واسطے آئے ہیں۔ یکے بعد دیگرے اے کونے کونے تو لوگ اٹھ کے ان ہنگامہ علائی کھڑا کر دیتا، شور برپا کر دیتا، عثمان ممبر تو نیچے آ جا، اسی تیرے پیچھے جمعہ نہیں پڑھنا چاہتے۔ حضرت عثمان رضی اللہ تعالی عنہ فرماندے لے او بھائیوں دیکھو مسجد تقدس دا خیال رکھو، جمعے دے خطبے دا احترام، آندے نے کیڑا جمعہ تے کیڑی مسجد، اسی تیری خلافت تیرے کول نہیں رہن دیاں گے۔ حضرت عثمان فرماندے نے اوے میرے کول سامنے آ کے شور کرنے والوں، خلافت والا لباس مینوں اللہ نے دیتا ہے، میرے محبوب آقا نے مینوں بشارتاں دتیاں سن، عثمان تینوں اللہ ایک لباس ایک قمیض خلافت دی پہنان گے، اتارن والے نو چنگے پر تو اپنے آپ اتارنی نہیں، اپنی اس قمیض دے بے تن رکھنا ہے، یہ کوئی خلافت ہے، لہذا میں اپنی اس خلافت کو دستبردار نہیں ہوواں گا۔ حتیٰ کہ ایک بندہ ظالم اٹھیا، ایک پتھر اٹھایا تے میرے عثمان نے ماریا، حضرت عثمان دا چہرہ زخمی ہو گیا، اتھوں تک لوگوں نے آگے دو بندے اٹھے، انہاں نے آسا حضرت عثمان دے ہاتھ دے اندر پکڑ لیا، جس آسے دے سہارے ٹیک لگا کے حضرت عثمان خطبہ ارشاد فرما رہے ہیں، اے وہی آسا ہے جڑا حضرت عثمان تو پہلے 10 سال عمر ابن خطاب نے دوران خطبہ پکڑ کے پیغمبر کی سنت کو پورا کیتا ہے۔ حضرت عمر تو پہلے 2.25 سال ابو بکر نے بھی ایسے آسے دن خطبہ ارشاد فرمایا ہے، میرے پاک محمد کریم صلی اللہ علیہ وسلم کہو صلی اللہ علیہ وسلم نے بھی ایسے آسے دن خطبہ ارشاد فرمایا ہے، ان ظالم پیغمبر دی مسجد دا بھی حیا نہیں کیتا، ان منافق بےایماناں نے ممبر رسول دا بھی حیا نہیں کیتا، ان آسائے رسول دا بھی حیا نہیں کیتا۔ میرے حضرت عثمان دماغ رسول نے مارنا شروع کر دیتا ہے، زخمی کر کے لہو لہان کر کے انہوں مسجد تو باہر لے گئے، قصر خلافت دے اندر حضرت عثمان دے گھر دے اندر انہوں محصول کر دیتا۔ ایک دن 2 دن 3 دن 10 دن نہیں 20 دن نہیں، حضرت عثمان رضی اللہ تعالی عنہ پورے 40 دن اپنے گھر دے اندر محصول رہے۔ اتنا ظالمہ بلویاں نے کھانا بھی بند کر دیتا، پانی بھی بند کر دیتا، کوئی معاملت واسطیاں دے اگے جان نہیں دیندے۔ اس دوران حضرت عثمان رضی اللہ تعالی عنہ ایک دن اپنے مکان دی چھت تے چڑھے نے، آدھے ہوئے گردوں نوادے اندر میرے گھر دا محاصرہ کرنے والوں میری گل تے سنو نا، کیا تسی مینوں جان دے نہیں میں عثمان عفان دا بیٹا ہاں، کیا تسی مینوں نہیں جان دے پیغمبر نے 2 دھیاں میرے نکاح دے اندر دتیاں، آدھے عثمان تیری گل ٹھیک ہے پر اسی تینوں نہیں جان دے۔ حضرت عثمان فرماتے نے اوے میرا پانی بند کرنے والوں تھانوں نہیں پتا مدینہ منورہ دے اندر میٹھا پانی کوئی نہیں سی، ایک یہودی دا گمان میں اپنی جیب دے اندروں 35,000 دینار دے کے یہ پانی دا میٹھا گما خریدیا، مسلمانہ دے واسطے وقف کر دیتا۔ اللہ اکبر اللہ، اوے میرے گھر دا محاصرہ کرنے والوں میری جان دے دشمن بننے والوں، کیا تھانوں نہیں پتا اے مسجد نبوی جی دے اندر آج تسی میرا داخل بند کر دیتا ہے، میں نماز نہیں پڑھ سکتا، جمعہ نہیں پڑھ سکتا، تھانوں نہیں پتا اے مسجد نبوی خرید کے جگہ کنے وقف کیتی ہے، او بندہ میں عثمان، کیا تسی مینوں نہیں جان دے۔
حضرت عثمان انہاں مخاطب کر کے احساس دلا رہے ہیں، انہاں اپنے جڑے اسلام دے نال وفاواں کیتیاں یاد کروا رہے ہیں۔ مدینے اندر قید پہ گیا تے 1000 اونٹ دا لدیا ہویا قافلہ گلے دا اے میں مسلماناں دے اندر فی سبیل اللہ تقسیم کر دیتا۔ کیا تسی مینوں نہیں جاندے میں وہی عثمان ہاں جن نے جنگ تبوک دے موقع تے 900 اونٹ 100 گھوڑا بما ساز و سامان اے نام مسلمان جہادی اسلام دے مجاہداں دے واسطے میں ساز و سامان دیتا۔ 1000 اشرفیاں میں دیا اور 5000 سونے دے سکے وہ جڑے پیغمبر دی جھولی دے اندر ڈیر کیتے وہ دین والا میں عثمان صاحب۔ کیا تسی نہیں جاندے میرے آقا نے انج کر کے دینار سونے دے سکے اپنی جھولی دے اندر پائے نے تے ان سکیاں دے اندر آقا انج کر کے ہاتھ مار دے نے انہاں دے وزن اور انہاں دے کھڑا گا رہے ہیں تے میرے آقا نال خوشی خوشی فرما رہے ہیں ما ذرہ سمان ما عامل بعد اليوم ما ذرہ سمان ما عامل بعد اليوم۔ یا کہ بات دیگر کتنی بار میرے آقا نے مینوں اس بات دیا بشارتاں دتیاں ما ذرہ عثمان ما بعد اليوم فی الجنہ۔ اے عثمان اج تو بعد اگر تم کوئی بھی عمل نہ کرے کوئی بھی نیکی نہ کرے اے تیری اسلام دے نال وفات اے تیری اسلام دے نال جفات اسلام دے نال تیری محبتاں محمد رسول اللہ دے نام اور اسلام دے نام تو مال قربان کرنا۔ اوے عثمان تینوں جنت میں دل جان واسطے کافی ہے۔ اے ظالم منافق بلوئی سبئی آتے نے عثمان اسی کوئی گل نہیں ہو جاندے نہ تینوں پانی مل سکتا ہے نہ تو نماز مسجد اندر پڑھ سکتا ہے۔ اس عالم اندر میرے عثمان نے آواز لگائی اوے کافر مجمع والے ہو تواڈے اندر اگر حضرت علی موجود نے تے میں پیغام دینا چاہنا اج کتنے دن تو میں پیاسا ہاں علی میری گل سن لے تے میرے تک پانی پہنچا دے۔ میرے پاک محمد کریم دے دماد رسول سیدنا حضرت علی رضی اللہ تعالی عنہ نے اپنے ہم زلف اپنے سالوں کے واسطے پانی دا مشکلہ پڑے تے لے کے آ رہے نے انہاں محاصرہ کرنے والے ظالماں دوروں رکھ کے تیر والے مشکلے کو پھاڑ دیتا ہے۔ حضرت علی آمدے نے اے میرے ویر عثمان اس بات تے قیامت والے دن اللہ دے دربار اندر محمد عربی کے سامنے کوئی گلہ شکوہ نہ کری میں تواڈے تک پانی لے کے آ رہا سا مینوں ظالماں نے پانی پہنچان نہیں دیتا اور لوگوں حضرت عثمان دے دشمنوں دے اندر جڑے پہرےدار میرے عثمان دے کھڑے نے وہ پہرےدار کون نے حسن و حسین نے اج ظالم بے ایمان اے عبداللہ ابن سبا یہودی منافقاں دے اے جڑے اگے نسل در نسل آنے والے منافق اسلام دے بھی دشمن پیغمبر دے صحابہ دے بھی دشمن آج اے طرح طرح دی بکواس کرتے نے طرح طرح دی گلاں کرتے نے لو جی اے حق حضرت علی دا سی اہل بیت دا حق سی اے خلیفیاں نے چھینیا ابو بکر عمر عثمان نے چھینیا اسی انہاں نو خلافت دے اندر حقدار نہیں مانتے اللہ میری توبہ اے اج بھی زہر اگل رہے نے او جو بھی انہاں ظالماں نے زہر اگلیا منافقانہ انداز اختیار کر کے دشمنان دے پیغمبر دے رسول صحابہ دے دشمن بنے آقا دے انہاں نے اہل بیت دے نام تے آقا دے صحابہ آقا دے یاراں وفاداراں دے نال انہاں نے او ظلم کیتا او زیادتی کیتی او رویہ اختیار کیتا جڑا دشمنوں دے نال کیتا جاندا ہے اے اپنے آپ نے مسلمان مومن کہلان والے اے مومن نہیں بلکہ اے او ظالم نے جڑے منافق ظالم یہودی نے مومن کون نے میرے پیغمبر دے صحابہ مومن نے جنہاں دے بارے
حضرت عثمان رضی اللہ تعالی عنہ دے اللہ رب العزت نے شان مقام دے اندر قرآن نازل کیتا حدیبیہ دے مقام تے جدوں میرے عثمان نو سفیر اسلام اور سفیر محمد بنا کے میرے آقا نے مکہ دے اندر روانہ کیتا آپ حدیبیہ دے مقام تے میرے آقا 1300 فوجی ساتھی نال لے کے انتظار کرتے رہے کہ عثمان پیغام لے کے آئے گا اسی مدینے تو آئے ہیں عمرے دی نیت تے مکہ اندر جانا ہے تے اسی عمرہ کر کے واپس آواں گے پر اگے افواہاں پھیل گئیاں عثمان نو شہید کر دیتا گیا ہے میرے آقا علیہ الصلوۃ والسلام نے اج کر کے ہاتھ اپنا نبوت والا باہر کڈیا فرمایا کہ اے میرے صحابہ مینوں خبر ملی ہے مینوں اطلاع ملی ہے میرے عثمان کو مکہ مکرمہ دے اندر شہید کر دیتا گیا ہے میں محمد ایک قدم واپس نہیں اٹھاواں گا جتنی دیر تک مکے والے تو اپنے عثمان کا بدلہ نہ لواں گا حضرت میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام نے صحابہ نو آکھیا آؤ جڑا میرے نال میرا ساتھ دے گا میرے ہاتھ تے بیعت کرے سارے صحابہ نے بیعت کر دیتی میرے آقا علیہ الصلوۃ والسلام اس موقع تے عروہ سقفی مکے دا سفیر بن کے آیا سی آگے میرے آقا علیہ الصلوۃ والسلام نو آندا ہے اے محمد صلی اللہ علیہ وسلم افہام و تفہیم مکے والے دا پیغام دینا چاہندا ہے واپس اس ویلے مکے دے اندر میرے محبوب دے کولوں گیا نا تے مکے والے آندے نے عروہ کی پیغام لے کے آیا ہے عروہ میں وہی مکے والے ہو جو کچھ میں محمد دے ساتھیاں دی وفا بھیج کے آیا او وفا اگر مت نظر رکھی جائے تے دنیا دی کوئی طاقت محمد دے نال ٹکرا نہیں سکتی کہے عروہ سقفی قریشان جا کے میں شاہاں دے شاہی درباران بٹھا زمانے چ ایسی مثالی نہیں ملتی جویں میں محمد دے یارانو بٹھا جویں چھت تھکدی زمین تے کوئی ناد محبت مل تے رخسارانو بٹھا گرد بزرگ قطرے وہ بھج بھج کے پکڑن گرد بزرگ قطرے وہ بھج بھج کے پکڑن ناد محبت مل دے یارانو بٹھا عروہ سقفی آندا میں تہاڈی سفیر بن کے مکے والے دا بڑے بڑے بادشاہاں کول گیا پر کسے دے اتنے وفادار ساتھی نہیں جنہیں محمد دے وفادار ساتھی نے اللہ اکبر اللہ میرے آقا علیہ السلام نے حضرت عثمان نے نام تے بیعت نہیں تے اللہ دے پیارے پیغمبر دے سارے صحابہ نے بیعت کر لئی میرے آقا نے کھپا ہاتھ کڈیا فرمایا سونیا اوے مدینے والےو میرے صحابیو اے میرا ہاتھ ہے تہاڈے ہاتھ دے اوپر اے میرا دوسرا ہاتھ عثمان دا ہاتھ دے اگر عثمان تے موجود ہوندا میرے ہاتھ دے خون دی اپنی جان دی پرواہ نہ کردا بیعت کر لیندا آسمان تو آواز آئی سونیا اے جنہ تیرے ہاتھ دے ہاتھ رکھ لینے میں رب دا ہاتھ نہ سارے ہاتھاں دے اوپر ہاتھ تیرے اوپر جو ہاتھ رکھن اے محبوب پیارے اوپر ہاتھ اونا دے ہاتھ ساڈا تے سانو نے بہت پیارے تے رب العالمین نے یہ اعلان فرمایا ہے ید اللہ فوق ایدیہم سونے انہاں دے ہاتھاں تے میرا ہاتھی اور حضرت عثمان جتے نام دے بیعت نہیں جا رہی ہے جنہاں نو اج ظالم منافق بے ایمان پیغمبر دے صحابہ دے دشمن آندے نے مسلمان نہیں تن او مومن نہیں انہاں دے بارے قرآن کہہ رہے ہیں لقد رضی اللہ عن المؤمنین اذ یبایعونک تحت الشجرۃ فعلم ما فی قلوبہم فانزل السکینۃ علیہم واصابہم فتحا قریبا
اے 18 ذوالحجہ دا دن آیا تے حضرت عثمان جمعہ دا دن تے حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ کئی بار روزہ نیت نہ رکھ چکے نے تے جمعے دا دن صبح دا ٹائم سحری دا ٹائم فرماندے نے اے میری بیوی نائلہ اج بھی میں روزے دی نیت کر رہی ہے روزہ رکھے ہے نیت دے نال گھر اندر نمک تک بھی نہیں تے 40 دن پانی کھانا پینا بند رہا ہے روئے زمین تے کوئی ایسا مورخ نہیں کوئی ایسی کتاب تاریخ دی نہیں جن دے اندر عثمان تو علاوہ کسی اور دے نام تے تحریر لکھی ہوئے 40 دن پانی تے 40 دن کھانا بند رہا ہے اے اگر کوئی مظلوم ملے گا مظلوم میں مدینہ عثمان ملے گا دماد رسول عثمان کا نام آئے گا او جنتی نواب عثمان کا نام آئے گا میرے آقا دا دماد ہے میرے آقا دا سپاہی ہے جمعے دا ٹائم قریب ہوئے ہیں بیٹھے قرآن دی تلاوت کر رہے ہیں پجامہ پہن لے ہیں تے ماں جی نائلہ فرما دیا نے عثمان تسی جمعہ پڑھن تے جانا نہیں نماز پاس کیوں پہن جائے آدھے نے اے نائلہ ہون مینو اونگائی مینو نیند آئی اونگائی اس اونگ دے اندر میرا ملاقات میرے دیدار مینو دیدار آقا دا ہوئے ہے میرے آقا نے تسلیاں دیتیاں نے عثمان کوئی گل نہیں آج 40 دن ہوئے تینوں پانی بند کیتا ہوئے ہے تو روزہ رکھے ہے روزہ نیت نالی رکھنے افطار کرنے عثمان آج تیرے سارے ظلم اے زیادتیاں ہون والیاں دا ٹائم ختم ہو گیا ہے آج پریشانیاں ختم ہو جان گیا عثمان آج حوض کوثر تے میں محمد تیرا انتظار کر رہا ہوں حوض کوثر تے تو آگے میرے حوض دے پانی دے نال روزہ افطار کرے گا ادھر ظالم دیوار کھدان کے تے گھر اندر آ گئے نے حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ قرآن کھولے تلاوت کر دے پہنے بے شتر اوقات قرآن دی تلاوت اندر ٹائم گزارے ہیں کسی نے پوچھا عثمان بھوک پیاس لگ دیے تے کی کر دے ہو آدھے نے یارو جدوں بھوک لگے قرآن پڑھنا اللہ بھوک دور کر دے نے پیاس لگ دیے قرآن پڑھنا اللہ پیاس دور کر دے نے تیرا میرا تعلق ہی ختم ہو گیا قرآن دے نال اسی میتاں تے مردیاں تے قرآن پڑھنے یاسین کھولو جان نہیں نکلدی اے تم تک ہی قرآن رہ گیا ہے آج آ کے مولویاں بیڑا غرق کر دیتے ہیں سورۃ فاتحہ قبر تے پڑھو چند آیتاں پڑھ دیو تے حق ادا ہو جان گے نہیں میرے پیر قرآن نو اپنا اور نہ بچھونا بنا لے حضرت عثمان اس عالم اندر قرآن پڑھ دے پہنے قرآن پڑھ دیا پورا پارا ختم ہو گیا ہے آخری آیتاں تے پہنچے فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدِ اهْتَدَوْا وَإِنْ تَوَلَّوْا فَإِنَّمَا هُمْ فِي شِقَاقٍ فَسَيَكْفِيكَهُمُ اللَّهُ وَهُوَ السَّمِيعُ الْعَلِيمُ ایک ظالم بے ایمان دشمن نے آگے حملہ کیتا ہے لوہے دی لٹھ ماری سر دے اندر لگی کن پٹی تے لگی خون دے فوارے تے قطرے قرآن دے اوراق تے ڈگے قیامت والا دن ہوئے گا کسے دی شہادت دی اگوائیاں کربلا دا میدان دے گا کسے شہید دی شہادت دی اگوائیاں احد دا میدان دے گا کتے بدر دا میدان دے گا گوائیاں کتے جناب خندق احزاب اور خیبر دیا جنگاں دے اندر گرن والے خون وہ مقام گوائیاں دیں گے واہ عثمان تیری عظمت قربان جاوان تیری شہادت دی گواہی دے گا تیرا بدا قرآن گواہی دے گا اور یہ تھے میرے مسلک دے بے با خطیب اور ترجمان مسلک اہل حدیث علامہ حبیب الرحمن یزدانی شہید رحمت اللہ علیہ اور جتنے پیارے عثمان دی شہادت دی گواہی رب دا قرآن دے گا وہ تھے میرے مسلک دے اس شہید حبیب الرحمن یزدانی رحمت اللہ علیہ دی شہادت دی
گواہیاں بھی رب دا قرآن دے گا، انہاں دے خون دے قطرے بھی قرآن تے گرے۔ پر غیر جمعے دا دن حضرت عثمان نو بے دردی دے نال شہید کر دیتا گیا۔ شہید کرن تو بعد اعلان کر دیتا گیا کہ عثمان دا کوئی جنازہ نہیں اٹھا سکتا، اسی جنازہ نہیں پڑھن دیواں گے۔ 3 دن بے گور و کفن اے لاشا میرے عثمان دا پیاریا۔ تے تیسرے دن ماں جی حضرت ام المومنین ام حبیبہ رضی اللہ تعالی عنہا انہاں نے گھروں حرم نبی تو باہر نکل کے اعلان کیتا، آندیاں نے دے ظالمو بلوائیو منافقو یہودیو، اگر تسی اپنے ظلم تو باز نہیں آندے میرے عثمان دا جنازہ نہیں اٹھاون دیو گے تے اسی امہات المومنین حرم نبی تو باہر نکلا گیا، اپنے دوپٹے اتار گیا تے رب دا عذاب آسمان تو پتھر برس پین گے۔ انہاں نے جس ویلے انہاں ظالماں دڑی لگائی، انہاں اپنا رویہ نرم کیتا، آندے نے عثمان دا جنازہ اٹھا لو تے اسی زیادہ لوگاں نو جنازے نال بھی نہیں ملن دیاں گے۔ رات کی تاریخی عشاء تو بعد رات 10-11 بجے حضرت عثمان دا جنازہ اٹھایا تے جا رہے ہیں مدینے دیاں گلیاں دے اندر، تے میرے پیغمبر دے دماد دے اس امیر المومنین دے جنازے تے ظالماں نے ظلم دی اخیر کی دی، پتھر برسانے شروع کر دیتے۔ آخرکار جنت البقیع دے ایک گوشے تے کونے تے حضرت عثمان نو سپرد خاک کر دیتا، اِنَّا لِلَّهِ وَإِنَّا إِلَيْهِ راجعون۔ اور بعد کے اندر دشمنان عثمان دا انجام اتنا بھڑا ہویا جن نے لوہے دی لٹھ ماری حضرت عثمان دے گھر والیاں تے زیادتی کیتی، انہاں ظالماں دا ہاتھ شل ہویا، لکڑی دا ہاتھ بن گیا۔ ایک کوفے دے بازاراں دے اندر ظالم رینگدا پیا ہے اور بڑبڑاندا پیا ہے، تے میرے پاک پیغمبر دے ایک صحابی ابو موسیٰ اشعری کولوں دی گزرے تے اے باپ پیدا کر رہے آندا ہے، ابو موسیٰ میرے قریب نہ آئی، اپنا تعارف کروایا کہ میں او بدبخت ظالم ہاں جن نے حضرت عثمان تے وار کیتا اور حضرت نائلہ نے اگے ہاتھ کیتا وار ڈکن واسطے تے نائلہ دیاں انگلیاں کٹ دتیاں گئیاں۔ حضرت عثمان نے بددعا دیتی سی کہ اے میرے گھر والیاں دے ہاتھ کٹن والیا، ہاتھ چکن والیا، اللہ تیرے ہاتھ پیر توڑ دے۔ آندہ میرے ہاتھ پیر ٹوٹ گئے نے، میری پسلیاں ٹوٹ گئیاں نے، باقی ہر طرح میں ذلیل و خوار ہو رہا، صرف جہنم دے اندر گرن والا وا۔ دشمنان صحابہ دا انجام پہلے بھی برا، اور آج بھی اگر کوئی میرے پیغمبر دے صحابہ دی دشمنی دی آڑ دے اندر آقا دے صحابہ نے برا بھلا کرے گا تو انشاءاللہ العزیز دنیا اندر بھی ذلیل و خوار ہوئے گا، قیامت والے دن بھی ذلیل و خوار ہوئے گا۔ اور انشاءاللہ الحمدللہ ہو رہے نے کوئی آگتے چل کے انہوں عبادت سمجھ ہے، کوئی جناب کانٹے دار تارا تے لیٹ کے انہوں عبادت سمجھ ہے، کوئی اپنے منہ دے خود تماچے مار کے انہوں عبادت سمجھ ہے، کوئی کسی طرح خرافات کر کے اے عبادت سمجھنے والوں عبادت نہیں، اے میرے پیغمبر دے صحابہ دی جو تسی گستاخیاں کر دیو، بغض دل دے اندر رکھ دیو، ان دیا سزاواں نے اپنے ہتھاں نال سزاواں دے رہے ہو۔ اتنا عظیم ساحہ گزریا اس روئے زمین تے 40 دن پانی بند رہا میرے عثمان دا، بے دردی دے نال شہید کیتا گیا، جنازے نو نہ اٹھان دیتا گیا، جنازہ 3 دن تو بعد اٹھیا تے جنازے تے پتھر برسائے گئے۔ نہ حکومت نے اس دن دے بارے غور و خوض کیتا، نہ اخبارات نے چھاپیا، نہ ٹی وی نے کوئی خبر نشر کی تھی، نہ انٹرنیٹ نے کوئی خبر آئی، نہ کوئی تاریخ دان اپنے اس دنیا داری نو لکھن والے کسی دا قلم حرکت دے اندر نہیں آیا۔ ہاں اگر میرے عثمان اور دیگر اسلام دے صحابہ، دیگر اسلام دے شہداء دے بارے آج دا میڈیا نہ بولے، نہیں بولتا تے نہ بولے، قلم نہیں لکھتی تے نہ لکھے، خبر نہیں نشر ہوتی تے نہ ہوئے، میرے رب دے قرآن نے 1400 سال پہلے خبر نشر کر دی تھی، وَلَا تَقُولُوا لِمَن يُقْتَلُ فِي سَبِيلِ